مولا میں کراں کہ میں تعریف تیری او تو تا خاک وچ نور سما دینا اے دن سورج نال کردا اے تو روشن او رات تاریاں نال سجا دینا اے اور کڑی گل ہونی سرکار رسنے او اس دے وچ اوئے او اس دے وچ اوئے قصور منصور دا کیو پہ جسولی دا یوتا سزا دینا اے ہیرے لال یاقوت دے ہک پاس ہے وہ ایک اٹی دا ملوے پوا دینا اے ہیرے لال یاقوت دے ہک پاس ہے ہک اٹی دا مل پوا دینا اے تے سرکار دسنے جے تو او جے تو چوویں اپنے حبیب تائیں او جبرائیل نو حکم سنا دینا اے کملی والڑا آلاں اُتا پوچھیا نہیں ہو اگو پل دے پردے ہٹا دینا اے کول صدکے اپنے حبیب تائیں او چابی خزانے دی ہاتھ پھڑا دینا اے تے گل کڑی ہونی سرکار رسنے او تیرے او تیرے گھر نو جے آوے اڈمنے کوئی ابا پینا تھی آکھی مروا دینا اے پمے ہووے استاد فرشتیاں دا او تب گلن تا دے گل پا دینا اے تیری ذات کے جو بھی دم مارے تا یو دی ذات نا پٹھا بٹھا دینا اے او اکثر مددا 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 دے وچھڑیاں دل برانو کوئی تیری
تعریف دی گئی آیا روئے صورت وچ یار تو بس نہ اے او بے شک مالک تو کل مخلوق تیری مخلوق تیری بکو وقت مقدر بنائی جانا اے بے شک مالک تو کل مخلوق تیری او بکھو بکھ مقدر بنائی جانا اے کدی کدی ازماشاں وچ پون خاطر او بیٹا باپ نے اتھوں کوائی جانا اے بھائی کدی کدی ازماشاں وچ پون خاطر بیٹا باپ نے اتھوں کوائی جانا اے تے سرکار دسنا اے او کدر رحمتوں دے بدل برس دینی او کدر کہر دی بلی کڑکائی جانا اے او میں دے پاپی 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 کئی بخشے فدا جان دے او میں دے پاپی کئی بخشے فدا جان دے او جدو کرم دی نظر فرمائی سجنا دل اندر جاتی مار تک لے مار تک لے بس دائی دلان دا خاص دل جانی اندرے آلیا بھائی دل اندر چاتی مار تک لے وسدا دلان دا خاص دل جانی اندرے شاہ جی مجھے پتا بھائی نے بہو مضمون ہونے پر گل یار یاد گل یاد رکھے آئے شیروں نے بھی بہو مضمون ہونے سرکار لکھیا آمر صاحب کچھ لکھنے دانے بھائی دل اندر چاتی مار تک لے جناب آمر صاحب لکھنے دانے او دل اندر ہوئے چاتی مار تک لے تا بس دائی دلا دا خاص دل جانی اندرے سب ویمو خیال تیرے آئے تک تو تاج تیسائی شلطانی اندرے او اٹھائی عاشق تے اٹھائی معشوق پھر دے معشوق پھر دے معشوق پھر دے کر دے یارا دی یار مہمانی اندرے آسانی اندرے لو دوستو بڑی چنگی گل مالک صاحب پیش کیتی لیکن مختصر ٹائم وچ گلاں تھوڑیاں تھوڑیاں گلاں پیار نہیں ہیں کوشش کرساں گے تساں دوستاں خوش کر جلا ہم دے بار تعالی دے بعد چند ربائیاں نعت نیت سن دوستاں نظر کرسا اس کے بعد جی صاحب سنی چاہت ہو سی انشاءاللہ پوری کرسا بسم اللہ جی
آه